اللہ اکبر کبیرہ میرے نبی دا نورانی میلاد سنن والے توجہ کریں او نور مبارک جڑا رب ذوالجلال نے مختلف صلبہ دے اندر منتقل فرمایا جناب حضرت آدم دے بیٹے شیس دے بیٹے یانس دے بیٹے کینان دے بیٹے ملائل دے بیٹے یارود دے بیٹے ادریس دے بیٹے موتوشخ دے بیٹے لمک نیک نام دے بیٹے نوح دے بیٹے سام دے بیٹے زلحاب دے بیٹے شالے دے بیٹے عابر دے بیٹے لاتا دے بیٹے راوا دے بیٹے سارو دے بیٹے ناخور دے بیٹے تاریخ دے بیٹے ابراہیم خلیل اللہ دے بیٹے اسماعیل ذبیح اللہ اسماعیل دے بیٹے قیدہار دے بیٹے ابہم دے بیٹے حمل دے بیٹے ثابت دے بیٹے سلمان دے بیٹے لیسرا دے بیٹے عود دے بیٹے عوا دے بیٹے عدنان دے بیٹے معاد دے بیٹے نزار دے بیٹے مضر دے بیٹے الیاس دے بیٹے مدرکہ دے بیٹے خزیمہ دے بیٹے کنانہ دے بیٹے ندر دے بیٹے مالک دے بیٹے فہر دے بیٹے غالب دے بیٹے لوئی دے بیٹے کعب دے بیٹے مرہ دے بیٹے کیلاب دے بیٹے کسی دے بیٹے عبد مناف دے بیٹے ہاشم دے بیٹے عبد المطلب دے بیٹے عبداللہ دے بیٹے محمد الرسول کرم بن کرے عطا بن کرے سخا بن کر وفا بن کر خدا کا نور اترا آسماں سے مصطفیٰ بن کر اللہ اکبر کبیرہ او میرے لجپالا علیہ السلام دا نور مبارک جناب حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے کول جلوہ فرما ہویا آپ تو جناب اما آمنہ دے پاک شکم مبارک دے اندر جلوہ فرما ہویا جناب سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا کہ جنا حضرت عبداللہ دی میرے پاس امانت محفوظ تھئی حضور دا نور مبارک جنا میں آمنہ دے پتن اقدس دے اندر آیا ہے فرمایا کہ میں نا جناب والا ٹر دیاں اگر پیر مبارک اگر میرا قدم کہیں پتھر تے آونجے ہاتھ پھول بنویں دا فرمایا اگر میرا پیر کہیں کنڈے تے آونجے ہاں نرم و نازک بنویں دا میرا پیر جناب والا جس گلی وچوں گزرے ہاں میں جس گلی وچوں گزرا ہاں میں جس علاقے وچوں گزرا ہاں اور رستے بھی خوشبوہاں نال مہک اٹھ دے ہاں حضرت جناب عبد المطلب سائیں آپ نے ایک باری پوچھنا چیتا اے بیٹے آمینہ تے عرب دا رواج چھوڑ لیتا ہے عرب دا رواج ہون بھی ہے کہ اگر کہیں دا خامن فوت تھی بنجے نا تے پورا سال سوگ منے خوشبو نہ لے سن نوے کپڑے دو دھمال کے کتھائیں نہ ٹر سے نہیں تو چونکہ حضور دے والد محترم دی حضور دی ولادت تو پہلے وصال تھی چکا ہا تو حضرت عبد المطلب صحیح نے وہ خوشبو نور مصطفیٰ تے سنگی نا پوچھ دیتا ہے ایک باری اے آمنہ بیٹے عرب دا رواج آپ نے پوچھنا کیتا کیویں ابا حضور فرمائے خوشبوان جو لئی وجہ ہو جائے خوشبوان لئی وجہ ہو جائے عرب دا رواج چھوڑ دیتے ہوئے حضرت بی بی آمنہ عرض کی تھی ابا جی میں تا رواج نہیں چھوڑیا نہ ہی میں کوئی خوشبو لئی میں کوئی خوشبو تا نہیں لائی تو جناب حضرت عبد المطلب صحیح فرمایا بیٹے اگر تائیں خوشبو دا استعمال ہی نہیں کیتا ول جھڑی گلی وچوں گزر دیئے تیرے کولو خوشبو کیوں آندے جتھا تیرا پیر لگے اون جناب والا اون چاہ تو خوشبوان دے مہکار کیوں آندے
کوئی نہ کوئی چیز استعمال سے کریں دیئے. جناب حضرت عبدالمطلب سائیں کو جناب اما آمنہ پاک نے جواب ارشاد فرمایا اے ابا حضور اگر تسا پوچھی گٹائے وے ول میرے کنے وجہ بھی سن گھنو جگہ دی حضرت عبداللہ دی امانت میرے پاک شکم اقدس دے اندر آئی ہے. صرف جناب خوشبو آئی نہیں میں جس پہاڑ دے کولو گزرا میں جس جناب درخت دے کولو گزرا درخت اپنی ٹانیاں جھکا جھکا کے آکھے السلام علیکہ یا ام رسول اللہ. درخت بھی آکھن پہاڑ بھی آکھن اے نبی دی ماں تیرے تے سلام ہوئے. فرمایا اے درخت بھی میرے تے سلام پڑھ دے ان مختصر وقت کو کریں دا پیا جناب ڈیٹیل دے اندر نہیں ویندا. آخر جناب والا اور رات او بختاں والے رات آ گئی جس رات رب ذوالجلال نے ساری کائنات کو رنگینی عطا فرماونی. او عظمتاں والے رات جڑی لیلۃ القدر کنے بھی افضل ہے. او عظمتاں والے رات جس رات دا بدل ساری کائنات نہیں تھی سکدی. آخر او رات مبارک آ گئی ہے 12 ربیع الاول شریف والے رات. اما آمنہ رضی اللہ تعالی عنہا آپ نے ارشاد فرمایا کہ جڑا حضور دی ولادت با سعادت دا ویلھا قریب آیا میں اپنے ویڑھے دے اندر لکھ دیا نورانی مخلوقاں پیاں نازل تھی. نورانی مخلوقاں میرے ویڑھے دے اندر نازل پہ تھی. ہن میں دیکھ دی بیٹھیاں حیران میاں ٹھیک ہے پہلے کڈہن کوئی ایجی مخلوق نہیں آئی جن دے پر ہوئن خوشبوئاں ہوئن تے چہرے بھی نورانی ہوئن لباس بھی نورانی ہوئے بدن بھی نورانی ہوئے. میں ایسی مخلوق پہلے تک کڈہن نہیں لٹھی. آپ نے فرمایا میں حیرت وچ بیٹھیاں اچانک جس جگہ تے میں بیٹھیاں نا ان دی دیوار شک تھئی کمرے دی دیوار شک تھئی. مختلف روایتیں بھیا دیوار شک تھئی یا چھت شک تھئی. فرمایا اون دے وچوں لمبے لمبے قد والیاں خوبصورت نورانی چہرے والیاں عورتاں نمودار تھئیاں. گال مہار کرن دے بعد پتہ اے لگا جو آپو نہیں آیا اللہ سونے نے ڈیوٹی لائی ہے. اللہ تبارک و تعالی نے ڈیوٹی لائی ہے. کیا ڈیوٹی لائی ہے کہ ونجو میرا محبوب آندا پے تے میرے محبوب دی اماں دیاں دائیاں بن گئے چلے ونجو خادم بنو نوکرانیاں بنو. اس واسطے عاشق نے قلم اٹھایا اس منظر دی منظر کشی کر کے فرمایا کہ جنت دیاں اے حورا پریاں اج گھر مطلب دے کھڑیاں کیا حجن حجن گاؤ سہرے گاؤ سہرے خالق ڈیوٹی لئیے تے آنکھو سبحان اللہ. رنگ لگ گئے عید میلاد دی آئیے آنکھو سبحان اللہ. یہ ساری دنیا تے اس کائنات اتے رب رحمت وسیعے آنکھو سبحان اللہ. جناب اما آمنہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا کہ اچانک میری نظر پئیے اپنے ویڑے دے اندر میں لکھ دی پئیاں نورانی مخلوقاں دی آمد مینوں پتہ لگ گیا. پتہ تے فرمایا پہلے ہی ہاتھ جو ہر مہینے ایک نبی آویا میرے خواب دے اندر آ کے آکھیا اے آمنہ تے کو مبارک ہوئے نبیاں تے سردار دی ماں بنن والی ہے. فرمایا میں انہیں تھوڑا جہاں ناز نال لکھ دیاں پئی کائنات کو ملاحظہ پئی کریں دیاں. روایت دے اندر حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ نے آپ نے فرمایا کہ اللہ تبارک و تعالی نے جبریل دی ڈیوٹی لائی جھنڈے چاہ کے آگے علم من المشرق ایک مشرق جلا لیتا وعلم من المغرب ایک مغرب جلا لیتا وعلم من اللہ ظہر الکعبت ایک کعبے دی چھت تے ولا لیتا. عرض کریے اے مالک و مولا انہاں جھنڈیاں دے لواون دا مقصد کیا ہے مطلب کیا ہے مشرق لگ دے پین مغرب لگ دے پین. تو جواب فرمایا محبوب دی آمد ہے وہ کائنات سجا چھوڑو جھنڈے مشرق مغرب تے کعبے تے ولا چھوڑو. وہ پتھر پڑھو محبوب دی آمد ہے محبوب
महबूब दी आमद है, एक कायनात सजा छोड़ो, झंडे मशरक मगरब ते काबे तवीला छोड़ो। जनाबे जिब्रील अमीन झंडे लाके अम्मा आमिना ने फरमाया ओ नूरानी मखलूक झंडे तो फारिग थी के वापस टुर गई है। फरमाया कि वक्त विलादत दा करीब आ गया। जो ही फरमाया विलादत दा वक्त करीब आ गया, मैं निहदी पईयां नूरानी मखलूक वधदी वेदी है। फरमाया हत्ता के हुजूर दी विलादत के बाद सादत हो गई। खरज मिन्नी नूर, फरमाया मैं डिठा मेरे जिस्म अतहर विचों नूर जाहिर होया। फरमाया ओ नूर फैलदा गया हत्ता के फरमाया मेरे को उस नूर दे अंदर हर पासे नूर ही नूर नजर आवे। दीवार देखा नूर दिसे, फरमाया मैं फर्श देखा नूर दिसे, मैं छत तो नजर मारा नूर दिसे, घर दे बर्तन देखा ते ओ भी नूर दिसन। फरमाया हत्ता के मैं अपने जिस्म दे कपड़े जो डिठन ओ भी मेरे को नूरन अला नूर पै दिसदे हां। क्यों ना नूर दिसन हा, कमली वाले आका दा ज़हूर हो गया, कमली वाले आका दा ज़हूर हो गया। वे वेख लो ज़माना नूरो नूर हो गया। मोहब्बत नाल सरकार दा सेरा पढ़ो सारे मिलके, कमली वाले आका दा ज़हूर हो गया, कमली वाले आका दा ज़हूर हो गया। वेख लो ज़माना नूरो नूर हो गया। माशाअल्लाह भाई जान बड़ा आज खूबसूरत साउंड चले बैठे ते तुसा थोड़े इवें ढीले ढीले लगते पे। खत्म का टाइम अगर ठीक है तो सही थी बस चा करें। अगर अंते मिला सुन जाए तो ऊंची आवाज ना खोजा सुभान अल्लाह। हाथ हलाओ हाथ थोड़ा जिहा पता लगे भी जागते बैठे हुए। फरमाया मैं जिस पासे देखदी हां मेरे को क्या नजर आंदा है, नूर ही नूर नजर आंदा है। फरमाया कोठा देखा नूर है, कंधी देखा नूर है, फर्श देखा नूर है, छत देखा नूर है, घर दे बर्तन देखा नूर है, बिस्तर देखा नूर है, अपने कपड़े देखा नूर है। फरमाया इवें जिस वक्त मैं नूरानी हर शे पे देखदी हां मेरे दिल च ख्याल आया, इस नूर दी हद ता देख, तेरे वेड़े विच या बाहर भी कशा दिसदी है। फरमाया इस वेड़े दे अंदर या बाहर भी कशा नजर दी है। फरमाया कि मैं मशरक वल्ले डिठा ते मशरक दी सारी कायनात में को नूर च नजर आई। मैं मगरब वल्ले डिठा, मगरब दी सारी कायनात उस नूर च नजर आई। फरमाया मैं जमीन दो देखदियां ते तहत सराब भी दिसदा है, आसमान दो देखदियां अरशे ओला भी दिसदा है। क्यों ना दिसे हुजूर दी नूरानी आमद ते हुजूर दा नूरानी मिलाद जो है। इस वास्ते आदे से कमली वाले आका दा ज़हूर हो गया, कमली वाले आका दा ज़हूर हो गया। वेख लो ज़माना नूरो नूर हो गया। ते अर्श फरिशे उसे आवन लग गए, झूलायो दे यार दा झूलावन लग गए। नूरियां दा टोला मंजूर हो गया, नूरियां दा टोला मंजूर हो गया। वेख लो ज़माना नूरो नूर हो गया। फरमाया जनाबे अम्मा आमिना रज़ी अल्लाह तआला अन्हा ने हुजूर दी नूरानी विलादत के बाद शहादत हो गई। फरमाया मैं नूर तो फारिग थईयां, लिठे में एक बिया अजीब काम किया थींदा है। सुभान अल्लाह। नूर तो फरमाया हर पासे मैं जिस वक्त नूर डिठा ना मैं हैरत च हां बेहदी बैठे हमें अजीब मंदर है, खुश पे थींदी हमें भी अल्लाह तबारक व तआला केजड़ा मेरे उते करम कीता है। तो जनाबे अम्मा आमिना रज़ी अल्लाह तआला अन्हा आपने फरमाया मैं हाली उस नूर दे जनाबे वाला सोच विचार विच हमें डिठा जैसे एक बिया अजीब काम पिया थींदा है।
کیڑا کم فرمایا کہ سونے لجپال نو نٹھا آون والے نو نٹھا یا سرکار دنیا تے جلوہ فرما ہوئے کان علی ساجدہ میرے محبوب سر انور سجدے وچ رکھ دیتا حضور نے سر مبارک سجدے وچ پہلی نمار دی ولادت ہیں کوئی بھی آبال نٹھے وے پیدا تھی وے سجدے کریں گا آوے نا کوئی ہووے تا تو جس محبوب دی ولادت دی مثل کوئی نہیں تھی سکتا وہ محبوب دی ذات دی مثل تھی سکتا بالکل کوئی نہیں تھی سکتا تو جناب اماں آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا حضور دی ولادت دے وقت اساں نٹھا سرکار نے سر سجدے وچ رکھیا ول سوچے سے بھئی سر سجدے وچ جو رکھیندے کچھ نہ کچھ پڑھیندا ولادت سر جو ٹکیندے رب دے بارگاہ وچ کچھ نہ کچھ منگیندے پڑھیندے کوئی عرض کریندے فرمایا اساں حیرت تے پہلے ہاسے ہن ساری حیرت ود گئی ول خیال آیا دیکھوں سنوں تے صحیح کہ سونے آ کے کیا پڑھ لے سجدے وچ سبحان اللہ تو سرکار نے کیا پڑھیا لجپال آقا علیہ السلام نے رب دی بارگاہ اقدس کے اندر اپنی عرضی پیش کی تھی فرمایا اللہم رب حبلی امتی اے میرا مالکہ میری امت دے گناہ معاف چا فرما میری امت دی پارت چاچا حضور آمین تے امت کو نہ بھلاویں ہے اس واسطے ساتھے سے آئے دنیا تے سائیں آکے منگیاں دعائیں میری امت کو مولا دیوی جنت جائیں امتی وہ خوش تھی وہ تیرا میرا لجپال ایسا کریم دنیا تے آندھی دعا کھڑا منگ دائے آئے دنیا تے سائیں آکے منگیاں دعائیں میری امت نو مولا دیوی جنت جائیں راہی آیا سونا اے امت چھڑا کے راہی آیا سونا اے امت چھڑا کے رنگ لایا کیوے مدنی نے آگے اس اجڑے زمانے کو وسا کے اس اجڑے زمانے کو وسا کے رنگ لایا کہ مدنی نے آگے میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب سہی اس وقت کعبۃ اللہ دا طواف کھڑے کریں دیا فرمایا میں اچانک دیکھدا میری اماں آمنہ دے بی بی آمنہ دے ویڑھے دے ولے نگاہ جو پئیے دیکھدا مکان کنے آسمان تک نور ہی نور ہے فرمایا میں بھی حیرت دے نال لہدا کھڑا اچانک میں ڈٹھے می جو اوہو کعبہ جے کو ساری کائنات جندے اگوں جھک دیے اوہو کعبہ میرے ویڑے تو جھکیا کھڑا ہے فرمایا میں سوچیندا کھڑا دل وچ آدا کھڑا اے کعبہ تے کو کیا تھی گیا ہے کعبے دے وچوں آواز آئی اے عبدالمطلب جی میں کو کچھ نہیں تھی گیا تیرے گھر والے آتے بلکہ ساری کائنات تے اللہ نے احسان فرمایا ہے اپنا محبوب دنیا تے جو بھیج دیتا ہے جناب عبدالمطلب نے جس وقت ان نورانی منظر ڈٹھا دل خیال آیا جلدی جلدی گھر ونجا ون کے دیکھا اللہ نے کیڑے کرم کرمائے نے آ گئے آکے جناب مختصر کرنگال کو پوچھنا کیتا حضرت شفا بنت عوف اور حضرت صفیہ حضور دی پھپھی جان آپ بھی ہن جناب عبدالمطلب صحیح نے آکے پوچھیا اے آمنہ بیٹے دسو تا صحیح کیا ماجرہ ہے کیا حال ہے میں تا بارہ نور نٹھائے کعبہ جھکدا نٹھائے دسو تسا کیا کیا نٹھائے میں تو فرمایا باہر کھڑ کے کعبہ جھکدا دیکھ کی دائے مکان کنے آسمان تک نور بھی دیکھ کی دائے تسا دسو تسا کیا دیکھا تو آپ نے فرمایا بی بی صفیہ او دسو کیا دکھائے تو جناب بی بی صفیہ نے حضرت عبدالمطلب صحیح کو فرمایا اے عبدالمطلب جی میں جس پاسے دیکھ دی ہمیں میں کو نور ہی نور نظر آندہ جس پاسے دیکھا
نور ہی نور نظر آندا. فرمایا میں ہر پاسے نور ڈٹھا بس میں نور کوئی ڈہدی رہ گئی ہوں. میں نور جو ڈٹھا ایسا نور تے ڈٹھا ہی نہ آسے ہووے کوئی ایسا نور تے دیکھے نہ. فرمایا میں اس نور دے اندر محو ہو گئیاں مست ہو گئیاں کھب گئیاں ڈب گئیاں میں وہ نور ہی ڈہدی رہ گئیاں. اعلیٰ حضرت نے دا ترجمہ کر کے فرمایا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے پاڑا نور کا. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے پاڑا نور کا. حضرت اماں آمنہ نے حضرت شفاعت فرمایا تو سنسو کیا ریٹھا. آپ نے فرمایا ورأیت النجوم تدنو تدنو تدنو. فرمایا ابا جی اسا آسمان دے تارے ڈٹھے آسمان دے تارے تلے تلے پہ تھیندے ہن تلے تلے پہ تھیندے ہن. فرمایا حتیٰ کہ وہ ستارے اتنے قریب آ گئے اساں ڈر گئیاں جو سارے اتے نہ ڈھے پویں. اے ابا جان اڈو بل آمنہ دا چن چمکیا آمنہ دا نور چمکیا. اس نور تو نور دی لائٹ نکلی اس تارے دے وچ مل گئی وہ واپس چلے گئے. فرمایا میں کو پتہ لگیا اے تارے سارے اتے ڈھان نہ آئے ہیں بلکہ محمد نور تو نور دی خیرات منگان آئے ہیں. اعلیٰ حضرت نے دئی ترجمہ فرمایا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے پاڑا نور کا. نور کی خیرات لینے آیا ہے تارا نور کا. تو حضور دی ولادت باسعادت نورانی ہو گئی. میں گال کو کلوز کر رہا ہوں. جنا حضور دی ولادت ہو گئی نا رب ذوالجلال نے جبریل امین کو حکم فرمایا جبریل عرض کی تھی لبیک یا جلیل مولا حکم فرمایا این کر میرا محبوب دنیا تے آ گیا ہے. اور میں رب نے تے کو جتنا طاقت دیتی ہے نا اج سارا زور لا چا مولا کت واسطے. فرمایا ساری کائنات کو میرے محبوب دے آون دا سہرا تے سنا. محدث ابن جوزی آج تو 950 سال پہلے والے محدث نے فرمایا کہ رب نے جبریل کو جتنا طاقت دیتی ہے نا جبریل سارا زور لا کے اعلان کھڑا کریں دہا جاء محمد بشیرن نذیرا صلو علیہ کثیرن کثیرا. جناب جبریل امین اعلان کھڑے کریں دے ہن کائنات ارضی سماوی کو جاء محمد بشیرن نذیرا جاء محمد بشیرن نذیرا. اگر سرائکی دے اندر انہوں ترجمہ کروں جا ترجمہ تے جناب جبریل اعلان اے سنیڑا اے پکھڑا سنے دا دا کائنات والے او اج سونے نبی آوڑے ساری دنیا کو رنگ لاوڑے. اج سونے نبی آوڑے ساری دنیا کو رنگ لاوڑے. محبت نہ رکھو اج سونے نبی آوڑے ساری محفل کو رنگ لاوڑے. جناب جبریل نے اعلان جس وقت اعلان مکمل ہو گیا اعلان کر گیا رب ذوالجلال نے قدرت دے نال طاقت دے نال جبریل دی آواز کو پھیلا دیتا ساری کائنات دے. جناب جبریل دے اعلان کو رب ذوالجلال پاور طاقت دیتی جبریل دی آواز ساری کائنات ساری کائنات جبریل دی آواز سن گی دی. ہن کیا صورتحال بن گئی اگوں مزید عجیب منظر بن گیا. پہاڑاں سنیا نا پہاڑ ایک دوجے کو مبارکہ دے وین اے پہاڑوں مبارک ہوئے اللہ دا محبوب آ گیا. پہاڑ کیا مبارکہ دے وین اللہ دا محبوب آ گئے. درخت ٹہنیاں جھکا جھکا کے ہلے کھا کھاتے مبارکہ دے وین مبارک ہو رحمت للعالمین نبی آ گئے. عجیبی منظر ہے. درخت بھی مبارکہ کھڑے رہنے پہاڑ بھی
مبارکہ کھڑے لیندن فرمایا حتیٰ کہ جنگل دے جانور بھی ایک دوجے کو مبارکہ ودے لیندن مبارک ہوئے اللہ دا محبوب فرمایا رب ذوالجلال دے محبوب دے میلاد مبارک تے دریاواں دے اندر رہن والی مچھلیاں بھی ایک دوجے کو منہ نال مہر لا کے آکھن اے مچھلی ہو مبارک ہوئے اللہ دا حبیب آ گیا ہے گویا اس وقت وال ساری کائنات دا ایک ترانہ بن گیا ہا حضور دی آمد تے حضور دی ولادت میلاد تے ساری کائنات دا ایک ترانہ ہا ہر کوئی عہدہ کھڑا ہم مکے غم تے خوشیاں ہزارہ مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں ایک کملی والا آیا تے بہارہ مل گئیاں آکھو ساری کائنات کو بہاراں کیندے صدقے ملیاں کملی والے آکھو پیارے محبوب دے صدقے کیندے صدقے ملیاں پیارے محبوب دے صدقے تے حضور دا آخری سیرہ پیا پڑھنا سارے مل کے پڑھو مکے غم تے خوشیاں ہزارہ مل گئیاں یا الہ العالمین حضور دے میلاد دے صدقے ذکر مصطفیٰ دے صدقے جڑا جتنا محبت دے نال اس محفل چاہے جتنا محبت نال پڑے سرکار دے میلاد دے صدقہ سارے دکھ دور مکے غم تے خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارہ حضور دی آمد تے جے کو بہارہ ملے آکھے جا سبحان اللہ تے آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے ساری کائنات ذکر چھوڑ دے وے کوئی میلاد نہ مناوے تے ذکر کو کوئی فرق نہیں پڑتا کوئی فرق نہیں پوندا کیوں کہ رب ذوالجلال نے آپ اپنے یار دا ذکر بلند کر دیتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ میلاد النبی زندہ باد نبی زندہ باد اہل سنت زندہ باد تو اساں تساں ذکر کریں دے سے تے کیا تھیں دے اساں دے اپنے مقام مرتبے وچ فرق پوندا ہے اس واسطے اعلان کر دے سے آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے کیوں کہ جنت نو جاون لئیے راواں مل گئیاں جنت نو جاون لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہارہ مل گئیاں غلامو حضور دے میلاد مصطفیٰ دا صدقہ ذکر مصطفیٰ کریم علیہ السلام دا صدقہ ملک محمد رفیق صاحب دی ایک کاوش ایک محنت کہ انہوں نے جڑی ایک کیتی ہے دعا کرو کہ رب ذوالجلال اپنے محبوب دا صدقہ قبول فرماوے رب ذوالجلال اساں سارے دی حاضری اپنی بارگاہ اقدس سے اندر قبول تو منظور فرماوے وما علینا الا البلاغ المبین